نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل آمنا باللہ وما انزل علینا وما انزل علی ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب والاسباط وما اوتی موسیٰ و عیسیٰ والنبیون من ربهم لا نفرق بین احد منهم ونحن له مسلمون۔ صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ ازل تو لے کے اب تک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم تے بے شمار درود و سلام تو بعد، قابل صد احترام معزز سامعین، اج دے درس تصوف دے وچ اللہ سونے تے ایمان لے آؤن اور دوجیاں نبیاں ہوتے بھی جو اللہ پاک نے کتاباں صحائف اتارے انہوں تے بھی ایمان لے آن دا ذکر کریں گے۔ قرآن کریم دی سورہ آل عمران دی 84ویں آیت پاک جڑی میں نے تلاوت کرنا تو سنن دا شرف حاصل ہے، اس آیت پاک سنے رب نے فرمایا کہ تسی کہہ دیو کہ اسی اللہ تے ایمان لے آئے اور جو کچھ ساڑے تے نازل کیتا گیا، جو کچھ بھی اللہ رب العزت نے ساڑے تے نازل کیتا اسی تے ایمان لے آئے، اور جو کچھ ابراہیم تے علیہ السلام تے، حضرت اسماعیل علیہ السلام تے، حضرت اسحاق علیہ السلام تے، حضرت یعقوب علیہ السلام تے اور انہوں دی اولاد تے نازل کیتا گیا، اور جو کچھ بھی موسیٰ علیہ السلام تے اور حضرت عیسیٰ علیہ السلام تے اور سارے نبیاں نو او دے رب دی طرف تو ملیا، تے اسی او دا وچوں کسے نو بھی جدا نہیں کردے تے اسی او دے ہی فرما بردار ہے۔ اللہ رب العزت نے اس پاک دسیا کہ گل دلوں کہہ دیو کہ اسی اللہ رسول تے ایمان لے آئے نے، جو کچھ اللہ نے نازل کیتا، جو پیغام ساڑے تک اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی معرفت بھیجیا، اسی وہ دلوں ایمان لے آئے ہیں اور وہ روح دے مطابق ہوتے عمل کر دیں، جڑا اسلامی علم تصوف دسدا ہے۔ اسلامی علم تصوف قرآن و سنت دی روح اور خلاصہ ہے اور اللہ دا خالص پروگرام دندا بغیر کسی کمی بیشی، افراط و تفرید، بغیر کسی ملاوٹ دے۔ جدو کہ اہل سنت تو الگ ہوئے جنہیں بھی گمراہ 72 جہنمی فرقیاں ٹولیاں نے، 2 نمبر غیر شرع بابے نے، یہ سارے ہی انہاں چکراں ہی پھنسے ہوئے نے۔ اگر اللہ سنا فرماندا پھر دلوں تسی کہہ دیو کہ اسی جو کہ دیگر نبیاں دے بھیجے اس تے بھی ایمان لے آئے، اور یہ سچا پروگرام ہے، یہ انسان دی بہتری ہے کہ انسان اللہ رب العزت دے پروگرام تے چلے، آتی اللہ آتی رسول چ فنا اختیار کرے۔ تو قرآن و سنت دے پروگرام نو سمجھو، قرآن و سنت دا پروگرام ہی صرف یہ ہے کہ انسان اس دنیا دل دے آئینے اپنے سونے رب دا دیدار حاصل کرے، اور یہ نعمت بغیر پیر و مرشد دی مدد دے، بغیر اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی مدد دے حاصل نہیں ہوندے۔ انسان نو چاہیے سچے دلوں ایمان لے آئے، سچی توبہ نصوح کرے اور اپنے پیر و مرشد دی زیر نگرانی مصنوع ریاضت و مجاہدات، مراقبات، اسباق قرب و ولایت کرے، تاکہ روح جسم چو نکل کے دائمی دید مولا دا کمال حاصل کرے، اپنا مقصد حیات حاصل کرے، پھر یہ نہیں ایمان حقیقی، عرفان حقیقی، فقر محمدی صلی اللہ علیہ وسلم دا کمال حاصل ہوئے گا۔ تو جیڑا بھی اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے پروگرام تے چلدا وہی کامیاب اور کامران ہوندا ہے۔ انسان نو چاہیے اپنی سوچاں مثبت کرے، اپنے سب کانشیس انکانشیس مائنڈ دے اندر قرآن و سنت دے پروگرام دی فٹنگ کرے، تاکہ انسان دنیا آخرت اور قبر دیاں کامیابیاں حاصل کر سکے۔ اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونا ہستا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین بے سہارا انسان ہے، سوائے پیر پیشوا دے تیرے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے تیری سونے پاک دس ساتھ ساڑا کوئی سارا نہ سانو دنیا قبر اور آخرت سارا عطا فرمائے، اور اپنی دائمی دیدار دی نعمت عظمہ دولت کبرا عطا فرمائے۔ اللہ بس باقی حوث وما علینا الا البلاغ۔